اج گلا خراب ہو جائے، لوک پچھن کی ہویا، تے کی کملی والے دیاں شاناں بیان ہوندیاں سن، میں سبحان اللہ کہندا رہیا۔ ماشاءاللہ۔ یا رسول اللہ۔ اچھا بیٹا۔ یا رسول اللہ۔ گرامی قدر حضرات، کونین دے والی صلی اللہ علیہ وسلم جدوں ہجرت کر کے مدینہ طیبہ آئے، عصر دی نماز پڑھی تے مشرق ول چہرہ کر کے اپنے سینے توں کپڑا ہٹا کے میرے نبی لمبے لمبے سانس لئے۔ اگلے دن پھر، اگلے دن پھر، تیسرے دن حضرت عمر فاروق نے عرض کیتی، کملی والیا، ادھر کی اے؟ میرے آقا نے فرمایا، إني لأجد نفس الرحمن من قبل اليمن۔ فرمایا، ادھر مشرق اے، مشرق چ یمن دا شہر اے تے یمن دے شہر چ اک محمد دا عاشق وسدا اے۔ اے جیہڑا پاکستان اے، اے مدینہ طیبہ توں مشرق ول اے۔ علامہ اقبال میرے سیالکوٹ دا قلندر، لاہور دا درویش، مصور پاکستان، علامہ محمد اقبال رحمۃ اللہ علیہ نے فرمایا سی کہ میر عرب کو آئی ٹھنڈی ہوا جدھر سے، میرا وطن وہی ہے، میرا وطن وہی ہے۔ اقبال فرماندے نیں، او جیہڑی ہوا میرے نبی نوں آئی سی نا ٹھنڈی، او میرے وطن پاکستان ولوں ہی آئی سی۔ میرے آقا نے فرمایا، إني لأجد نفس الرحمن من قبل اليمن۔ فرمایا، آ جیہڑی مشرق والی سائیڈ اے، اتھوں مینوں عاشقاں ولوں ٹھنڈیاں ہواواں آندیاں نیں۔ حضرت عمر فاروق نے عرض کیتی، یا رسول اللہ، کدھروں؟ میرے آقا نے فرمایا، ادھر میرا اک دیوانہ وسدا اے۔ خیال آیا، کملی والیا، پتر تیرے پچھے اساں قربان کیتے، مکہ چھڈ کے مدینے اسی آ گئے، تن من دھن اساں وارے، او کیہڑا جیہڑا کدے آیا وی نہیں تے مدینے بہہ کے پیار کری جا رہے ہو؟ عرض کیتی، سوہنیا، کون اے؟ کون اے؟ کون اے؟ کون اے؟ کونین دے والی نے فرمایا، صاحب، اوہدیاں راتاں جاگ کے گزردیاں نیں، اوہدے دن روزے چ گزردے نیں، اونٹ چاردا، یار دی سنت ادا ہو جائے۔ عرض کیتی، کملی والے، ہور نشانی کی اے؟ فرمایا، صحابہ نکے نکے بچیاں نوں پتھر ماردے نیں۔ فرمایا، جدوں لوک ہسدے نیں او روندا اے، جدوں لوک روندے نیں او ہسدا اے۔ عرض کیتی، سوہنیا، ہور نشانی کی اے؟ فرمایا، صحابہ، دنیا دیاں گلیاں چ اوہنوں جاندا کوئی نہیں، آسمان دیاں گلیاں چ فرشتے گلاں ہی اوہدیاں کردے نیں۔ عرض کیتی، کملی والیا، ایڈا عاشق مدینے کیوں نہیں آندا؟ فرمایا، اوہدی ماں وڈیری بیمار، نابینی اے، میرے آکھے لگ کے ماں دیاں خدمتاں پیا کردا اے۔ عرض کیتی، سوہنیا، دا نام کی اے؟ فرمایا، دا نام خواجہ اویس قرنی اے۔ عرض کیتی، کملی والیا، او کدے مدینے نہیں آیا، تسی کدے یمن نہیں گئے، اک اک نشانی گن کے کیویں دسدے ہو؟ فرمایا، آن والی امت نوں دسنا چاہنا، ایہہ نہ سمجھے اج نبی نوں ساڈا پتہ کوئی نہیں۔ فرمایا، سچا عشق لے کے کائنات دی کسے نکر چ بہہ جاؤ، مدینے خبر ہو جاندی اے۔ عرض کیتی، کملی والے، عاشق دا نام کی اے؟ فرمایا، دا نام خواجہ اویس قرنی اے۔ ادھر میرے آقا ذکر چھیڑ کے بیٹھے نیں، ادھر خواجہ اویس قرنی شام نوں گھر آندے نیں۔ نوجوانوں آ کے ماں دے قدم پھڑ لیندے نیں، عرض کردے نیں، اماں، اجازت ہووے نبی ویکھ آواں۔ ماں قدماں توں پھڑ کے سینے لا لیندی اے۔ اماں کہندی اے، وے نہ جاویں، تیری ماں مر جائے گی۔ پترا، تیرے باجھ تیری ماں کولوں نہیں رہیا جانا۔ نوجوانو چپ کر کے ماں دی گل من لیندے نیں۔ اک رات روندیاں ماں دے قدم پھڑ لئے۔ عرض کیتی، اماں، اج مدینے نہ گیا، کلیجہ پھٹ جائے گا۔ ابوبکر ہر ویلے یار دی دید کردے نیں، عمر ہر ویلے یار دیاں گلاں سندے نیں، عثمان تے علی ہر ویلے یار دے کول بہندے نیں۔ عرض کیتی، اماں، اجازت دے دے، نبی ویکھ آواں، آ کے تینوں وی دساں گا، سارا جگ بناؤن والے نے اپنا یار کنا کو سوہنا بنایا اے۔ نوجوانو، ماں نے قدماں توں پھڑ کے سینے لا لیا۔ اماں کہن لگی، رو نہ، جا نبی ویکھ آ، ہتھاں پیراں دا ویلا دینی آں، دوڑدا جاویں، دوڑدا جاویں۔ خواجہ اویس قرنی ماں دے قدم چم کے روئی جا رہے۔ ادھر جیہڑے ویلے خواجہ اویس قرنی ٹرن لگے، ادھر اماں عائشہ مدینے فرماندیاں نیں، نبی کریم حجرے چوں باہر نکل گئے، دروازے چ جا کے فرمایا، عائشہ، میرا اک مہمان آوے گا، اوہ آوے، اوہنوں جان نہ دیں، اوہ مینوں ویکھن آ رہیا، نبی اوہنوں ویکھن آئے۔ اماں عائشہ فرماندی اے، میرے آقا اپنے حجرے چوں نکل گئے۔ ادھر خواجہ اویس قرنی دوڑدے مدینے والے آ رہے، دوڑ دوڑ کے پیراں وچ چھالے پے گئے، اونٹ دی کھل دا لباس پھٹیا، والاں وچ دھوڑ پے گئی، مدینے دیاں دیواراں نظری آئیاں، خواجہ اویس دیاں چیخاں نکل گئیاں۔ ٹرے ٹرے نبی دے حجرے دے باہر آئے، بڑے ادب دے نال دروازہ کھڑکایا۔ اماں عائشہ فرماندی اے، کون اے؟ رو کے کہن لگے، کجھ ہون تے دساں کون اے؟ ساری ہستیاں پچھے مٹایا آیا۔ اماں عائشہ فرماندی اے، میں کتھوں آیا اے؟ عرض کیتی، اماں جی، یمن چوں نبی دا اویس آیا اے۔ ذرا نبی کریم نوں باہر بھیجیا جے، مزید کرنے آیا اے۔ اماں عائشہ فرماندی اے، وے آؤن والیا، تے کملی والے گھر کوئی نہیں۔ خواجہ اویس چیخ مار کے رون لگ پئے۔ عرض کیتی، یا اللہ، ساری زندگی اڈیکاں کردا رہیا، جاواں گا ماہی ویکھ کے آواں گا، اج میری حاضری کیوں نہیں قبول ہوئی؟ اماں عائشہ فرمان لگیاں، مسجد نبی چ بہہ جاؤ، تھوڑی دیر اڈیک لے، نبی آ جاندے نیں۔ عرض کیتی، اماں جی، اڈیکاں کیویں؟ اینا ویلا ہی کوئی نہیں، پچھے ماں پئی اڈیکاں کردی اے۔ نوجوانو، عرض کردے نیں، اماں جی، ذرا پردے چ ہو جاؤ، میں جاندی واری اوہ ویہڑا ہی ویکھ جاواں جتھے میرا ماہی وسدا اے۔ اماں عائشہ فرماندی اے، میں پردے چ ہو گئی۔ اندر ہی کدی کھڑیاں والا والا آیا، آ کے دیواراں چمدا اے، نکے نکیاں چیزاں چم کے روندا اے۔ فرماندی اے، اوہدی حالت ویکھ کے میں وی رون لگ پئی۔ اوہ روندا روندا باہر نکلیا، دروازے چ جا کے اوہنے مڑ کے ویکھیا، کہن لگا، کملی والیا، میں بڑی دور تیرا دیوانہ بسدا ای، ملن آیا سی، ٹر چلیا۔ کجھ نہیں منگدا، اکو ہی عرض کر چلیا، جدوں قیامت دا دیہاڑا آوے، اپنے عاشقاں دی گنتی کریں، وچ میری گنتی کر لیا۔ اماں عائشہ فرماندی اے۔ نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ فرماندی اے، روندا ہی نکل گیا۔ تھوڑی دیر بعد حضور حجرے چ آئے۔ میرے آقا نے حجرے چ نور ویکھ کے فرمایا، عائشہ، کون آیا سی؟ عرض کیتی، سوہنا، تیرا کوئی اویس آیا سی۔ فرمایا، کیویں دا سی؟ آکھیا، والاں چ دھوڑ، پیراں وچ چھالے، اونٹ دی کھل دا پھٹیا لباس۔ کوئی درویش سی سوہنیا، کدھروں دوروں ہی آیا سی۔ رو کے فرمایا، واہ آؤن والیا، آپ ٹر گئے ہیں تے خوشبوآں محمد دے ویہڑے چھڈ گئے ہیں۔ فرمایا، صحابہ دوڑو کہ میرا اویس ڈھونڈ کے لیاؤ۔ صحابہ بڑا دوڑے، مگر خواجہ اویس قرنی مدینے دی جو چوں باہر نکل گئے۔ فیصل آباد والیو، اجے شام نہ پئی تے اویس مڑ گھر وی آ گئے۔ نبی نی ماں نے دروازہ کھلنے دی آواز سنی تے اماں کہن لگی، وے اویس آ گئے؟ دکھ نال بولیا ہی نہ گیا۔ اماں کہن لگی، وے نبی ویکھ آیا۔ رو کے ماں دے قدم پھڑ کے کہن لگے، اماں، لگدا روندیاں مر جانا ایں۔ اماں کہن لگی، وے کی ہویا؟ عرض کیتی، اماں، کملی والے گھر نہیں ملے۔ نوجوانو، اماں نے قدماں توں پھڑ کے سینے لا لیا۔ اماں کہن لگی، رو نہ، جدوں ماں دا ایڈا فرمانبردار اے، چپ کر ماں دعا دیندی اے، تے اویس ماں دی خدمت ہی کری جا۔ تینوں ماں دیاں دعاواں نیں، سارا جگ نبی دیاں گلاں کرے گا، نبی تیریاں گلاں کرے۔ جا اویس پترا، جگ تے رب جیہدیاں گلاں کردا ای، اوہ نبی تیریاں گلاں کرے گا۔ سائیں سردار نے آکھیا سی، کوئی کول رہ کے جادوگر آکھے، تے کوئی آ دوروں درجے لے جاندا، اودوں رہندا ای ککھ سردار سائیاں، جدوں اپنا ہی ککھ نہ رہ جاندا۔ گرامی قدر حضرات، اوہ سن جنہاں نے اپنا آپ ہی مصطفیٰ کریم توں مٹا دتا۔ انہاں نے ماں دی قدر کیتی تے ماں دعا دتی، پتر جا، سارا جگ تے رب جیہدیاں گلاں کردا، نبی تیریاں گلاں کریا کرے گا۔ میں اج دی اس محفل دی انعقاد اتے بانیانِ محفل نوں ہدیہ تبریک پیش کرنا اور مبارکباد وی پیش کرنا اور دعا گو ہاں کہ اللہ کریم انہاں دے بزرگاں دے درجات دی بلندی فرمائے، قبراں نوں منور فرمائے، ساڈی حاضری قبول فرما کے اللہ ذریعہ نجات بنائے۔ آمین۔ وآخر دعوانا أن الحمد للہ۔